پڑھدا پیاں ڈوں مقتولاں دیاں اور بعد مرن دے نہیں ہویاں اکھیاں باندے ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا فرزاں دے ایک دیاں دیاں اور پوچھ دیاں رہیاں اتھوں کوفہ کتنا باندھے بیدیاں بھیڑا لاش تے آئیاں تھی رسیاں وچ ڈوں مقتولاں دیاں بعد مرن دے نہیں ہویاں اکھیاں باندھے ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا فرزاں دے جڑے دھیاں لے بیٹھے ہو ایک دھیاں پوچھ دیاں رہیاں اتھوں کوفہ کتنا باندھے بیدیاں بھیڑا لاش تے آئیاں تھی رسیاں وچ